الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا
حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ جہاد دے موضوع تے گفتگو ہوئے گی۔ حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ نے صحیح البخاری دے اندر کتاب الجہاد دے مسائل بھی، فضائل بھی اور احکامات دا تفصیلاً ذکر فرمایا ہے۔ جہاد دیاں تین قسماں نے، جہاد بالسیف اور جہاد بالقلم اور جہاد باللسان۔ جہاد بالسیف تو مراد تلوار دا جہاد، جہاد بالقلم تو مراد قلم دا جہاد، اور جہاد باللسان تو مراد زبان دا جہاد۔ اسلام دی تاریخ یہ بات دسدی ہے کہ جدوں بھی اسلام دے دشمناں نے انہاں تیناں طریقیاں چوں کوئی بھی طریقہ اپنایا ہے تو او دی جوابی کاروائی دے اندر بھی مسلماناں نے بھی اوہی طریقہ اپنایا ہے جڑا اسلام دشمناں نے اپنایا ہے۔ یعنی اگر کفار نے زبان نل اسلام نو بدنام کرن دی کوشش کیتی ہے تے مسلماناں نے او دا دفاع بھی زبان نل کیتا ہے۔ یہ ایک بڑی واضح مثال غزوہ احد ہے۔ نبی کریم علیہ السلام دے تقریباً نبی کریم علیہ السلام دے تقریباً 70 صحابہ شہید ہو گئے اور متعدد صحابہ زخمی ہو گئے۔ تو ابو سفیان ہجے کلمہ نہیں سی پڑھیا، مسلمان نہیں سن ہوئے، تو انہوں نے میدان احد دے اندر اسلام نو نیچا دکھان واسطے، اسلام دی عظمت نو کم کرن واسطے ایک نعرہ لگایا اور آکھیا اعلو حبل، ساری بلندی حبل واسطے ہے،
ساری طاقت حبل واسطے ہے اور ساڈا سپر پاور حبل ہے۔ جدو کافراں دے والوں اسلام دی توہین زبان نال کیتی گئی تو ادھروں نبی پاک نے بھی اپنے صحابہ نو حکم دیتا کہ تسی دفاع بھی زبان نال کرو۔ آپ نے فرمایا جواب دیو۔ صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین کہنے لگے اللہ دے رسول کیویں جواب دئیے؟ فرمایا انہیں آکھیا ہے اعلو حبل، تے تسی او دے جواب اندر آکھو اللہ اعلا و اجل۔ ابو سفیان ساری بلندی حبل واسطے نہیں بلکہ ساری بلندی عرشاں والے رب واسطے ہے۔ پھر کفر والوں جواب آیا، کافر نے پھر آکھیا لنا عزا ولا عزا لکم، ساڈے کول عزا ہے تواڈے کول عزا کوئی نہیں۔ تو نبی پاک نے فرمایا ادا جواب دیو۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا جواب کیویں دینا ہے؟ آپ نے فرمایا تسی آکھو لنا مولا ولا مولا لکم، اللہ مولانا ولا مولا لکم، ساڈا مولا ساڈا مشکل کشا اللہ ہے، تہاڈا مشکل کشا اللہ کوئی نہیں۔ تو جویں کافراں والوں جواب آیا اویں اسلام نے او دا دفاع کیتا۔ اینو کہندے نے جہاد باللسان۔ دوسری قسم ہے جہاد بالقلم۔ اگر کافراں نے تحریری طور تے اسلام نو کھوکھلا کرن دی کوشش کیتی ہے تے او دی جوابی کاروائی دے اندر مسلماناں نے بھی تحریری طور تے دفاع کیتا ہے۔ اے دی واضح مثال صلح حدیبیہ تو بعد لکھیا جان والا او خط ہے جڑا ہرقل دی طرف نبی صلی اللہ علیہ وسلم نے لکھ کے بھیجا۔ اور جہاد دی تیسری قسم اور سب تو اعلیٰ افضل ترین قسم جہاد بالسیف ہے، تلوار نل جہاد کرنا۔ اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسی قسم دا تذکرہ ہوئے گا، یعنی جہاد بالسیف تلوار دے جہاد دا ذکر اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ہوئے گا۔ اگوں پھر جہاد جڑا تلوار نال کرنا ہے او دیاں بھی پھر تین قسماں نے۔ ابو داؤد شریف اندر نبی پاک علیہ الصلاۃ والسلام دا فرمان عالی شان ہے، آپ نے فرمایا جاہد المشرکین باموالکم وانفسکم والسنتکم، فرمایا مشرکین نال جہاد کرو اپنے مالاں نال، اپنیاں جاناں نال اور اپنیاں زباناں نال۔ زبان نال جہاد کیا ہے کہ لوگاں نو ترغیب دلانا، لوگاں نو جہاد دی فضیلت اور اہمیت دسنا، اور لوگاں دے دلاں دے اندر یہ بات ڈالنا کہ مظلوم جس جگہ تے بھی ہوئے، پوری دنیا تے جتھے بھی مسلمان مظلوم ہے اس مظلوم دا ساتھ دینا ہر مسلمان تے لازم اور فرض ہے۔ اور مال نال جہاد کرنا، اللہ دے رستے دے اندر نکن والیاں دی امداد کرنا، اللہ دے رستے دے اندر جہاد کرن والے مجاہدین نال تعاون کرنا، اور اللہ دے رستے دے اندر جڑے لوگ چلے گئے نے پیچھے انہاں دے گھراں دی اچھی حفاظت کرنا۔
یہ ہے مال دا جہاد اور جان دا جہاد. اپنی جان نو اللہ دے دین واسطے اعلی کلمت اللہ دی خاطر اسلام نو اللہ دی زمین تے غالب کرن دی خاطر اپنے تن من دن دی بازی لگا دینا اے سب تو اعلیٰ ترین عمل ہے. اور خداوند باری تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر کئی ایک مقامات تے ایدہ ذکر فرمایا ہے. چند ایک مقامات قرآن پاک دے ملاحظہ فرماؤ. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. سورۃ الحج ہے. اللہ فرما دینے اذن للذین یقاتلون فی سبیل اللہ. اللہ اکبر. اللہ فرمایا اللہ تعالی دی طرفوں اجازت دے دیتی گئی ہے. اللہ دی طرفوں آرڈر جاری کر دیتا گیا ہے کہ لوگ اللہ دے رستے دے اندر نکلن جہاد کرن. اللہ دے رستے دے اندر کافران دے مقابلے دے اندر نکلن دی وجہ کیے بِأَنَّهُمْ ظُلِمُوا. فرمایا کائنات دے لوگوں تلوار اٹھام دی وجہ کیا ہے؟ جہاد کرم دی وجہ کیا ہے؟ قتال دی اجازت دین دی وجہ کیا ہے؟ فرمایا بِأَنَّهُمْ ظُلِمُوا. جنہاں نو جہاد دا حکم دیتا جا رہا ہے یہ ہوئی لوگ نے جڑے ہون تک ظلم برداشت کر دے رہنے. یہ ہوئی لوگ نے جڑے ہون تک کافراں دیاں جناب سہولتاں برداشت کر دے رہنے. اللہ اکبر. یہ ایت مدینہ منورہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نازل ہوئی ہے اور او پہلی آیت ہے قرآن پاک دی کہ جے اندر سب تو پہلا جہاد دا حکم دیتا گیا ہے. سب تو پہلا حکم جڑا جہاد دا اتریا ہے وہ یہی آیت ہے اذن للذین یقاتلون بأنہم ظلموا وإن اللہ علی نصرہم لقدیر. فرمایا میرے محبوب پیغمبر ہن تواڈا رب تانوں حکم دے رہا ہے اپنے ظلم دا بدلہ لے لو. مکہ مکرمہ دے اندر میرے پیغمبر دے صحابہ ماراں کھاندے رہے تکلیفاں برداشت کرتے رہے ظلم در ظلم برداشت کرتے رہے. سیدہ سمیہ کافراں دے ظلم دا نشانہ بن گئیاں. سیدہ زنیرہ کفر دا جناب ظلم دا نشانہ بن گئیاں. اللہ اکبر. جناب بلال دے پیران دے اندر رسیاں پا کے گھسیٹیا گیا اور جناب خباب رضی اللہ تعالیٰ لوہے دی زراب دے اندر بند کر کے جناب کڑک دی دھوپ اندر پھینک دیتا گیا. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہوتے پتھراؤ کیتا گیا. خود میرے پیغمبر نو کئی دفعہ قتل کرم دیاں کوشاں کیتیاں گئیاں معاذ اللہ. اللہ اکبر. 2.5 سال واسطے مسلماناں نال پکا بائیکاٹ کر دیتا گیا. شیب ابی طالب دے اندر میرے پیغمبر
اور چند مٹھی بر مسلمان قید کر دیتے گئے، نہ کھانا دیتا جائے گا نہ پانی دیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، مکی زندگی دے اندر ظلم برداشت کرتے رہے اور جناب کافر ظلم ڈھانتے رہے، مصیبتاں اور مصیبتاں آندیاں رہیاں، پیغمبر دے صحابہ نو پریشان کیتا گیا، اور جدو مدینہ منورہ اندر چلے گئے ادو اللہ نے اعلان فرما دیتا محبوب بس ہو گئی، ظلم دی انتہا ہو گئی، مار دی انتہا ہو گئی، اس تو زیادہ ہن صبر نہیں، اور نکلو کافران دے مقابلے دے اندر، اور نکلو کافران دے جناب آمنے سامنے آ کے جہاد کرو، قتال کرو، اللہ دے رستے کے اندر نکلو۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا ڈراؤ، اللہ اکبر اللہ، توجہ کرنا میری گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری اندر آمد ہے میرے پیغمبر خانہ کعبہ بیت اللہ دی دیوار دے سائے وچ بیٹھے نے، نبی پاک دا ایک صحابی آیا، غمگین آیا، پریشان آیا، میری آقا فرماتے نے پریشان لگنے وجہ کی ہے محبوب ظلم دیکھے نہیں جاندے، تکلیفاں برداشت نہیں کیتیاں جاندیاں۔ اللہ اکبر اللہ، جدو صحابی نے اپنا دکھ میرے پیغمبر نو سنایا، اللہ تعالی نے آسمان تو قرآن نازل فرمایا، فرمایا اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء، اے میرے محبوب پیغمبر انہاں لوگاں نو کہہ دیو نا، اپنے صحابہ نو دس دیو نا، ہونے کیوں گھبرا گئے نے، ہونے کیوں پریشان ہو گئے نے، انہاں کی سمجھیا ہے کہ جنت ایویں لب جائے گی؟ محبوب انہاں لوگاں نو دسو نا، پہلیاں امتاں دے اندر ایسے لوگ گزر چکے نے جنہ تے کافراں نے ایڈا ایڈا ظلم کیتا، زمین اندر گڑا کڈ کے ادھا زمین اندر دبا کے سر تے لوہے دا آرا رکھ کے دو پھاڑ کر دیتا، لوہے دیاں کنگیاں چلا کے جسم دا گوشت تے ہڈیاں لگ کر دتیاں، اینا کچھ برداشت کر کے وہ نہیں ڈولے۔ محبوب اپنے صحابہ نو کہہ دیو ڈولو نہ، گھبراؤ نہ، پریشان نہ ہوو، اللہ اکبر اللہ، توجہ کرنا ڈراؤ حضرات ذی وقار، قرآن پاک دی اے ایت اس بات تے دلالت کرتی ہے کہ اسلام پہل کرن دی اجازت نہیں دیندا، اسلام پہلے تلوار اٹھان دی اجازت نہیں دیندا، پہلے پستے رہے صحابہ، پہلے مارا کھاندے رہے صحابہ، پہلے ظلم برداشت کرتے رہے صحابہ، جدو ظلم دی انتہا ہو گئی، جدو کافرہ نے انسانیت دیاں تمام تر حداں نو کراس کر دیتا، پھر اللہ دی طرف حکم آیا اذن للذین یقاتلون بانہم ظلموا، ہن نکلو میرے پیغمبر دے صحابیوں، ہن نکلو میرے شیر و جوانوں، پھر اللہ تعالیٰ دے آرڈر تے میرے پیغمبر دے صحابہ میدان اندر آ گئے، نکل کے میدان دے اندر، پتہ لگا اسلام پہل نہیں کردا، پہلے تلوار اٹھاندا نہیں، تے جدو کوئی ظلم کرے زیادتی کرے پھر اسلام میدان اندر انج دا اتر دے کہ اسلام دے سامنے کوئی ٹک سکدا نہیں، ٹک سکدا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا،
حضرات محترم غور کرتے جانا درا ایک دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ اکبر اے سورہ حج سی ہن سورۃ البقرہ آئیے اللہ فرماتے ہیں وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم فرمایا کائنات دے لوگو اللہ دے رستے دے اندر جہاد کرو اللہ دے رستے دے اندر لڑائی کرو اللہ دے رستے دے اندر قتال کرو کنا دے نال یقاتلونکم جڑے تواڈے نال لڑدے نے جڑے مسلماناں نوں نقصان پہنچاندے نے جڑے مسلماناں نوں پریشان کردے نے اللہ اکبر اللہ پر اگے فرمایا ولا تعتدوا زیادتی نہ کرو حد تو نہ بد جاؤ ان اللہ لا یحب المعتدین اللہ زیادتی کرن والیاں نوں پسند نہیں کرتا ایدا معنی ہی کر لو نا پہلے کافراں نے تہاڈا ایک بندہ مار گیا تے تانوں حق حاصل ہے کافراں دا ایک بندہ مارن دا اگر کافراں دے دو مارو گے زیادتی ہوئے گی اسلام پہل نہیں کردا اسلام امن دا پیغام دیندا ہے اسلام صلح دا پیغام دیندا ہے اسلام خیر خائی دا پیغام دیندا ہے تے جدوں کوئی صلح دے پھولاں نوں مسل دے وے جدوں کوئی صلح دے اصولاں نوں توڑ دے وے پھر اسلام کہندا میدان اندر آ جاؤ میدان چھڈ کے نہیں جانا جان جاندی تے چلی جائے اللہ اکبر اللہ فرمایا ولا تعتدوا جڑے تواڈے نال لڑن تسی انہاں نال لڑو جڑے تواڈے تے ظلم کرن تسی ظلم دا بدلہ لو اللہ اکبر دو مقام ہن قرآن پاک دے تیسرے مقام تے توجہ کرنا اے سورہ البقرہ ہے اور ہن سورہ نساء آ گئی ہے اللہ فرماتے ہیں وما لکم لا تقاتلون فی سبیل اللہ فرمایا لوگوں تانوں کی ہو گیا ہے تسی اللہ دے رستے چ لڑائی کیوں نہیں جے کردے اللہ دے رستے دے اندر جہاد کیوں نہیں جے کردے قتال کیوں نہیں جے کردے وجہ کی ہے فرمایا والمستضعفین من الرجال والنساء والولدان فرمایا اونا لوگاں دی خاطر تسی جہاد کیوں نہیں جے کردے جڑے مجبور نے جڑے مظلوم نے جڑے مرد مجبور نے جڑیاں عورتاں مجبور نے جڑے بچے مجبور نے جنہاں تے کافر ظلم در ظلم ٹھائی جا رہے نے کتے نوجواناں نوں قتل کیتا جا رہا ہے کتے عورتاں دی عصمت دری کیتی جا رہی ہے کتے بچیاں دیاں گردناں اڑائیاں جا رہیاں نے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم قرآن دیاں تین ایتاں میں تواڈے سامنے تلاوت کر چکیا ہاں انہاں تین آیتاں دے اندر تلوار اٹھان دی مختلف وجوہات بیان کیتیاں گئیاں نے کیڑی کیڑی وجہ تو تلوار اٹھانی ہے کیڑی کیڑی وجہ تو جہاد کرنا ہے کیڑی کیڑی وجہ تو قتال کرنا ہے اسلام امن دا دائی ہے اسلام اگر لڑائی بھی کردا ہے تے اصول دے مطابق کردا ہے اسلام اگر قتال بھی کردا ہے اصول دے مطابق کردا ہے اصول کیا ہے پہلی آیت اندر فرمایا جدو تواڈے تے ظلم ہووے تے تسی ظلم دا بدلہ لین دی خاطر جہاد کرو دوسری آیت اندر فرمایا جدو کافر تواڈے نال لڑ پین امن نہ رکھن صلح نہ رکھن خیر خائی نہ رکھن جدو لڑ پین پھر تسی بھی لڑو پھر تسی بھی مقابلہ پورا کرو اور تیسری آیت اندر فرمایا جدو بچے مظلوم ہو جان جدو نوجوان مظلوم ہو جان جدو عورتاں تے ظلم ڈایا جائے وہ کسی بھی کونے دی اندر ہوئے چاہے کشمیر اندر ہوئے چاہے برما اندر ہوئے چاہے حلب اندر ہوئے چاہے شام اندر ہوئے دنیا دے جس کونے تے بھی انساناں تے مسلماناں
مسلمانوں تے ظلم کیتا جائے پھر فرمایا تلوار اٹھاؤ جدو تواڈے تے ظلم ہوے اودوں نکلو پتہ لگا اسلام پہل کردا نہیں کردا اسلام جہاد اور قتال دا بھی حکم دیندا ہے تے اصول دے مطابق دیندا ہے اے لوگاں بکواس کیتا ہے غلط بیانی کیتی ہے اور لوگاں دے دلاں دے اندر غلط بات ڈال دیتی گئی ہے لو جی اسلام تے تلوار نال پھیلیا اسلام تے تلوار نال عام کیتا ہے لوگاں نو تہے تیغ کر کے کلمہ پڑھایا گیا نا حضرات ذی وقار اسلام دی پوری تاریخ اندر ایک شخص بھی ایسا نظر نہیں آ سکتا کہ جنوں کلمہ تلوار دی لوگ تے پڑھایا گیا ہوئے اے ویکھنا ذرا توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا درا اللہ دا قرآن کڈے وعدے لفظاں دے اندر کڈے عام لفظاں دے اندر کڈے سادے لفظاں دے اندر پیغام دیندا ہے اللہ فرماتے نے لا اکراہ فی الدین دین اندر سختی ہے ہی کوئی نہیں اسلام اندر سختی ہے ہی کوئی نہیں تسی تلوار دی نوک تے کسے نو کلمہ نہیں پڑھا سکتے اللہ تسی نو دے نیدے دی انی تے کسے نو کلمہ نہیں پڑھا سکتے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے دوسرے مقام تے فرمایا فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر فرمایا جیڑا چاہے کلمہ پڑھ لوے جیڑا چاہے نہ پڑھے جیڑا چاہے اسلام نو من لوے جیڑا چاہے اسلام دا انکار کر دے کوئی پابندی نہیں کوئی پابندی نہیں حضرات ذی وقار اسلام دی دعوت ہے تلوار مظلوماں واسطے اٹھائی جائے اپنی ذات دی خاطر نہیں اپنی مصلحت دی خاطر نہیں اسلام کہندا تلوار جدوں بھی اٹھاؤ اللہ دی مظلوم مخلوق دی خاطر اٹھاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم اگر لوکاں کولوں زمین حاصل کرنا مقصد ہوندا تے فتح مکہ دا موقع ہے میرے پیغمبر دے صحابہ فاتحانہ امداد نال مکہ مکرمہ دے اندر داخل ہوئے نے تے کیڑا مکہ ہے اوہی مکہ ہے جتھے نبی پاک پیدا ہوئے نے جتھے نبی پاک نے بچپن گزاریا جتھے نبی پاک نے جوانی دے 40-50 سال گزارے نے آج بھی مکہ مکرمہ بھی اندر میرے پیغمبر دا گھر آج بھی موجود ہے اور اس جگہ تے لائبریری بن چکی ہے اس جگہ تے بہت بڑی اسلام دی لائبریری موجود ہے اس بات دی گواہ ہے کہ میرے پیغمبر دا گھر مکے چ سی نبی پاک مکے چ رہندے رہ زندگی مکے دے وچ گزاری پھر کافراں تنگ کیتا اینا تنگ کیتا کہ آپ نو اپنا گھر چھڈنا پیا آپ نو اپنا اصل گھر چھڈ کے مدینے جانا پیا لیکن اج اللہ نے فتح دیتی ہے اج مکہ مکرمہ واپس آئے نے تے اے نہیں آکھیا میرا مکان ویلا کرو میرا مکان خالی کرو کسے صحابی دے مقام نو نہیں آکھیا اے فلاں صحابی دا مکان ویلا کر پئی اے مکان میرے فلاں صحابی دے بلال دا مکان ویلا کرو اے ابو بکر دا اے خالی کرو اے ابو ہریرہ دا اے بھی خالی کرو نہیں آکھیا حضرات محترم اگر مکان لینا مقصود ہوندا اگر زمیناں تے قبضہ کرنا مقصود ہوندا تے فتح مکہ تے میرے پیغمبر سارے کر دیں قبضہ کر لیں دے لیکن حضرات ذی وقار میرے پیغمبر دی تعلیم دس دیئے کہ اسلام دی دعوت ہے کہ مظلومہ واسطے لڑنا ہے جن پہ کسا واسطے لڑنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ اللہ اکبر اسلام دی دعوت سیدھی ہے اسلام دا پیغام
بالکل صاف صاف ہے۔ اور اگلی گل تے غور کرنا، اگر پیسہ حاصل کرنا مقصد ہوندا، اگر امیر بننا مقصد ہوندا، اگر تجوریاں بھرنا مقصد ہوندا، اے حضرات محترم غزوہ حنین دا موقع، حنین دا موقع اللہ تعالی نے میرے پیغمبر نو غزوہ حنین اندر فتح عطا کیتی ہے، اور کیسی شاندار فتح۔ ادھر جناب حنین دے لوگ حملہ کرنے واسطے اگے آ گئے، میرے پیغمبر دے صحابہ لڑکھڑا کے پیچھے چلے گئے، تے نبی پاک اپنی جناب سواری تے سوار ہو گئے، اگے بڑھتے جا رہے نے، اگے بڑھتے جا رہے نے، اور زبان تو فرماتے جاتے نے انا النبی لا کذب انا ابن عبد المطلب، اور لوگوں میں اللہ دا سچا نبی ہوں، میں جھوٹا نبی نہیں ہوں، اور میں ابن عبد المطلب دا بیٹا ہوں، میں انہاں وچوں نہیں جڑے پیچھے مڑ جان، انہاں وچوں نہیں جڑے کڈ بخا جان، میں اگے جان والا ہوں۔ میرے پیغمبر کے نکل دے گئے، اللہ تعالیٰ نے فتح دے دیتی، کتنی بڑی فتح۔ حضرات ذی وقار 24,000 اونٹ آئے، اللہ 40,000 بکریاں آ گئیاں، 6,000 کلوگرام چاندی آ گئی، اللہ 6,000 قیدی آ گئے، سارا کچھ میرے پیغمبر دے سامنے آ گیا ہے۔ کائنات دے لوگوں اگر تلوار اٹھانا میرے پیغمبر دا مقصد پیسہ کٹھا کرنا ہوندا، اس تو بڑا پیسہ کتوں آنا سی، اس تو زیادہ دولت کدوں آنی سی؟ دولتاں دے انبار لگے پینے، ڈھیر لگے پینے، تے ڈھیراں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 2 ہفتے انتظار کیتا، شاید کوئی وفد آ جائے، آ کے کسی شرائط دے تحت اپنا مال لے جائے، کوئی نہیں آیا۔ 2 ہفتے انتظار کرن تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام صبح تے ٹائم بہ گئے، مال تقسیم کرنا شروع کر دیتا، شاماں پہ گئیاں، مال مک گیا۔ میرے پیغمبر نے اپنی خالی جناب کملی نو انج چاڑیا اور آسماناں ول منہ کر کے آکھیا، اللہ تیرا نبی جویں کروایا سی اوویں واپس جاندا پیا ہے، کچھ نہیں نال لے کے جا رہا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ حضرات محترم اگر پیسہ کمانا مقصود ہوندا تے میرے پیغمبر مال سارا جمع کر لیندے، لیکن نہیں جمع کیتا۔ پتہ لگا میرے پیغمبر نے تلوار مظلوماں دی خاطر اٹھائی، میرے پیغمبر دے صحابہ نے جہاد تے قتال مظلوماں دی خاطر کیتا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ اور تیسری گل تے غور کرنا حضرات محترم، اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ جڑی عام مشہور ہے، جڑی کافران دے اندر اور یہود و نصارا پروپگنڈا کردے نے، اسلام تلوار نال پھیلایا، اسلام دہشت نال پھیلایا گیا۔ اگر اسلام لوکاں نو کلمہ تلوار دی نوک تے پڑھانا ہوندا تے میرے پیغمبر اودن کلمہ پڑھا دے، اودن کلمہ پڑھا دے۔ کدھر؟ صحیح البخاری اندر لکھی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک سفر تو نبی پاک واپس آتے پہنے، اللہ اکبر، صحابہ تھک گئے، آرام کرن دا ارادہ کیتا، تھوڑا جا آرام کر لئیے، ریسٹ کر لئیے۔ اللہ اکبر، اللہ صحابہ نے درخت دیکھے، کھڑے سائے والا درخت جدی چھاں بڑی زیادہ تے ٹھنڈی چھائے، او دے نیچے میرے پیغمبر اسلام باتے پڑاؤ دا انتظام کیتا، محبوب بیٹھے تسی آرام کر لاؤ۔ میرے پیغمبر اتھے لیٹ گئے، آپ نے اپنی تلوار اس درخت دی ڈالی نہ لٹکا دیتی ہے، میرے پیغمبر سو گئے، آرام کر لگتا ہے۔ ایک کافر آیا، انہیں میرے پیغمبر دی تلوار نو اتار لیا، اتار کے تلوار نو پکڑ لیا اور میرے پیغمبر نو جگا لیا۔
اور جگہ کے کہندا ہے میں یمناؤ کا منی دسو نا میرے کول تانوں کون بچائے گا تلوار میرے ہاتھ اندر ہے تے تواڈے جان نثار دور دور نے کوئی اور درخت تھلے 2 بندے کوئی اودے تھلے 3 بندے کوئی اور درخت تھلے 4-10 بندے سارے دور دور نے تے سارے ستے پے نے کون بچائے گا تانوں میرے پیغمبر نے اپنے ہاتھ دا اشارہ آسمان وال کیتا اور میرے پیغمبر نے 3 دفعہ فرمایا اللہ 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 3 دفعہ فرمایا 3 دفعہ کیوں فرمایا اس واسطے 3 دفعہ فرمایا زمانے دیاں 3 قسماں نے ایک ماضی ہے ایک حال ہے ایک مستقبل ہے ایک وہ زمانہ جڑے پہلے گزر گیا ایک وہ زمانہ جڑا ہن چلدا پیا ہے ایک وہ زمانہ جڑا بعد اندر آئے گا میرے پیغمبر نے 3 دفعہ کیا اللہ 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 کی مانا اوے کافرا اج تو پہلے بھی رب بچاندا آیا ہے اج بھی اللہ بچائے گا تے قیامت تک میرا حامی و ناصر میرا اللہ ہوئے گا اینی گل سن کے کافر دے ہتھوں تلوار ڈگ پئی میرے پیغمبر نے تلوار نو پکڑ لیا صحابہ بھی آ گئے روڑا پیا صحابہ بھی آ گئے اللہ اکبر اللہ میری آقا فرماتے نے ہاں گل کر ہن کی ارادہ ہے میرے نبی دیاں تعریفاں کر لگ پیا تسی اللہ دے سچے پیغمبر ہو تسی کریم ہو تہاڈا باپ کریم ہے تہاڈا دادا کریم ہے میرے پیغمبر نے جدو دے منہ جو تعریفاں سنیا نا میرے آقا نے سوچیا اینا جو میرے بارے مخلص ہے تے کلمہ ہی پڑھا دینے میرے آقا فرما دینے پڑھ لا الہ الا اللہ وہ کہتا جی میں تعریفاں ضرور کرنا پر میں کلمہ نہیں پڑھنا میں کلمہ نہیں پڑھنا میں تو آڈا کلمہ نبی پاک پڑھا رہے نے خود اللہ دے پیغمبر پڑھا رہے نے کنوں جنہیں میرے نبی تے تلوار تانی جنہیں میرے پیغمبر کو تمکی دیتی انہوں میرے پیغمبر اسلام دی آپ دعوت دے رہے نے آپ فرما رہے نے پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ وہ کہنا میں کلمہ نہیں پڑھنا حضرات محترم اگر تلوار دی نوک تے کلمہ پڑھانا ہوندا تے میرے نبی ادن پڑھا دے اگر تلوار تے لوکاں مسلمان کرنا ہوندا اگر تلوار اٹھا کے لوکاں اسلام دے دائرے چ داخل کرنا ہوندا میرے پیغمبر ادن اس بندے نوں داخل کر دے میری آقا دعوت دے رہے نے فرما رہے پر لا الہ الا اللہ وہ کہندا جی میں کلمہ نہیں پڑھنا تے میرے پیغمبر نے کی کیتا مار دیتا بن دیتا سزا دیتی نہیں اللہ دی قسم میرے آقا فرماتے نے جا میں تینوں اللہ واسطے معاف کر چھڈیا ہے فرمایا جا تینوں اللہ واسطے معاف کیتا کائنات دے لوگوں پتہ لگا میرے پیغمبر نے تلوار اس واسطے نہیں سی اٹھائی کہ لوکاں نوں تلوار دی نوک تے کلمہ پڑھایا جائے میرے پیغمبر تے صحابہ نے تلوار اس واسطے نہیں سی اٹھائی کہ لوکاں نوں دہشت پھیلا کے کلمہ پڑھایا جائے حضرات ذی وقار اسلام اس بات دا قائل ہے کہ جدوں بھی کسی جگہ تے ظلم ہوئے گا ظالماں دے خلاف تے مظلوماں دے حق چ جہاد ہوئے گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات محترم غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن دے جانا ہن ایک اور غور کرنا اللہ رب العزت فرماتے نے فرمایا کائنات دے لوگوں وقاتلوہم حتی لا تکون فتنہ فرمایا کائنات دے لوگوں او دو
تک لڑائی کرو جدوں تک فتنہ ختم نہ ہو جائے۔ اللہ خواہ فتنے تو کی مراد ہے، کئی کافر فتنہ کھڑا کر دینے، اسلام دی تعلیم اندر رکاوٹ پیدا کر دینے، کئی کافر جدے نے مسلمان ہون والیاں نو کلمہ نہیں پڑھن دیندے، اسلام ود نہیں آن دیندے، انہاں دے خلاف بھی لڑن دا حکم دیتا ہے، انہاں دے خلاف بھی قتال کرن دا حکم دیتا ہے۔ دیکھو نا اللہ تعالیٰ نے ہر بندے کو آزاد پیدا کیتا ہے، میں ماں دے بطن چو آزاد پیدا ہویا ہوں، تسی بھی اپنی ماما دے بطن وچوں آزاد پیدا ہوئے ہو، ہر بندہ آزاد ہے، وہ جڑے مرضی مسلک دے اندر رہے تے جڑے مرضی مسلک اندر جانا چاہے انہوں کوئی روک نہیں سکتا۔ جدوں کلمہ پڑھن والے کلمہ پڑھتے نے کافر انہاں نو کلمہ نہیں پڑھن دیندے، جدوں اسلام دی تعلیم عام ہوندی ہے تعلیم نو روکیا جاندا ہے۔ اسلام کہتا انہاں دے خلاف لڑو جڑے جناب اللہ دے رستے وال آنا چاہتے نے اور انہاں نو آن نہیں دتا جاندا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا نبی پاک کو ایک بندہ آیا عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کوئی انج دا عمل دسو نا، انج دی نیکی دسو نا جڑی جہاد تو بھی افضل ہوے۔ میری آقا فرماتے نے لا آجیدو، میں انج دی نیکی کوئی نہیں پاندا، انج دا افضل عمل کوئی نہیں پاندا جڑا جہاد تو افضل ترین ہوے۔ میری آقا فرماتے ہیں ایک گل دسنا، ادھر مجاہد اللہ کے رستے اندر نکلتا ہے، ادھر ایک بندہ نماز پڑھنی شروع کر دیتا ہے اور روزہ رکھتا ہے، روزہ افطار نہیں کرتا، نماز مسلسل پڑھتا رہتا ہے۔ کیا کسی بندے اندر اتنی طاقت ہے؟ وہ کہتا محبوب اتنی طاقت کوئی نہیں۔ فرمایا جڑا بندہ اللہ کے رستے اندر جہاد کرنے واسطے نکلتا ہے انجیے جویں حالت قیام اندر انہیں قیام چھڑیا ہی کوئی نہیں، انجے جویں انہاں روزہ رکھیا ہے روزہ افطار کیتا ہی کوئی نہیں۔ ایڈا اونچا عمل، ایڈا افضل ترین عمل۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا ایک دوسری روایت اندر صحیح البخاری اندر میری گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے میں ستا پیا ہاں خواب اندر دو بندے میرے کو آ گئے، اللہ مینوں لے کے چلے گئے، ایک درخت تے سی بیٹھ گیا، وہ درخت تاں چڑھن لگ پیا، تے جان لگ پیا، حتیٰ کہ اسی ایک ایسی جگہ تے پہنچے ایڈا خوبصورت نظر آیا محل، میں اپنی زندگی دے اندر ایڈا خوبصورت محل کدی نہیں دیکھیا۔ میری آقا فرماتے نے میں سوال کیتا اے محل کنا بے، اگو میں جواب آیا حاضی دار الشہداء، اے محبوب اے محل اونا بندے آتا ہے جڑے اللہ دے رستے جب شہید ہو جاندے نے، جڑے اپنی جانا دا نذرانہ پیش کر دیندے نے اللہ دے رستے دے اندر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا سیدہ ام حرام رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے نبی پاک میرے گھر اندر آئے، اللہ دے پیغمبر سو گئے، دوپہر دا ٹائم نبی پاک آرام کر لگ پے، ستے پے نبی پاک، اچانک نبی پاک اٹھے بیدار ہوئے، پھر نبی پاک مسکرا رہے نے، آپ تبسم فرما رہے نے۔ میں کیا محبوب کیوں مسکرا رہے ہو، کیوں تبسم فرما رہے ہو؟ آقا فرماتے نے ام حرام میں ستا پیا سا، اللہ تعالیٰ نے مینوں خواب اندر دکھایا ہے میرے امتی کو، جو امتی میرے جدے نظر آئے نے کہ جنہ امتیاں نے جناب مکمل اسلحہ پہن کے وہ دریا وچ انج چلدے پے ٹھاٹھ نال جویں کوئی بادشاہ اپنے تخت تے بیٹھا ہوندا ہے، انج شان و شوکت نال وہ جناب سمندر دے اندر جہاد کر رہے نے۔ تے میں عرض کیتیاں محبوب اللہ کو دعا
کر دیو اللہ مینوں بھی انہاں نیکاں وچ شامل کر دے۔ میری آقا فرماتے نے ام حرام جا میں تیرے واسطے دعا کر دیتی ہے تو بھی اس جماعت دے نال ہوئے گی جڑی جماعت سمندر دے اندر اللہ دے راستے جب درجات کرے گی۔ یہ جماعت پھر کیڑی ہے؟ یہ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر یہ جماعت نکلی جہاد واسطے اور انہاں دے امیر کون بنے؟ سیدنا حضرت امیر معاویہ کہو رضی اللہ تعالی رضی اللہ حضرت امیر معاویہ کون امیر معاویہ؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بڑے جلیل القدر صحابی نے اور کاتب وحی نے میرے پیغمبر نے ڈیوٹی لگائی حضرت امیر معاویہ وحی لکھیا کرتے سن اور میرے پیغمبر کی زبان جو متعدد مرتبہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو میرے پیغمبر نے کئی بار دعا دیتی ہے اور اے اوہی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے جنہ دی وفات 22 رجب نو ہوئی ہے۔ کدوں یہ 22 رجب نو دنیا تو گئے نے۔ اج جدوں قوم کونڈے ورتاں دی پھردی ہے کونڈے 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 ہوندی پھردی ہے۔ حیرانگی والی گل ہے گھرے پرونے آئے ہون ایڈا وڈا پتیلا باہر لوکاں نو وڈنے ہون ایڈی وڈی دیگ اماماں دا نام ہے ایڈیاں ایڈیاں ٹھوٹیاں نکیاں نکیاں ٹھوٹی۔ اے کیا طریقہ ہے؟ 22 رجب نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو تشریف لے کے گئے وفات پائی۔ دعا کرو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ اسی کونڈے والے نہیں، اسی کافراں دا کونڈا کرن والے ہیں۔ اسی کونڈے والے نہیں، اسی قرآن دے خلاف پیغمبر دی حدیث دے خلاف اور صحابہ دے خلاف جڑے نے انہاں دا کونڈا کرن والے ہیں۔ اسی کونڈے منان والے نہیں۔ اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سنتے چلے جانا چاہتا ہے جنہ باتاں میرے پیغمبر علیہ السلام نے انہاں لوگاں واسطے دعا فرمائی ہے۔ اللہ اکبر اللہ ایک صحابی آیا عرض کردا اللہ دے محبوب پیغمبر سب تو اعلی عمل کیا ہے؟ فرمایا پورے وقت تے نماز ادا کرنا۔ محبوبہ پھر کرام والے فرما اپنے والدین نل چنگا سلوک کرنا۔ محبوبہ پھر کرام والے فرمایا اللہ دے رستے دے اندر جہاد کرنا، اللہ دے رستے دے اندر قتال کرنا۔ اللہ اکبر اللہ توجہ کرنا۔ اور جڑی آیت میں پڑھی ہے جڑی خطبے دے اندر حضرت امام بخاری رحمت اللہ علیہ کتاب الجہاد دے شروع دے اندر جڑی آیت لے کے آندی ہے او دے تے غور کرنا او دے بڑی حکمت فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ اللہ اتھے لفظ فوز آیا ایت دا آخری لفظ فوز ہے۔ ادھر بخاری شریف اندر میرے پیغمبر دے ایک صحابی دی شہادت دا واقعہ آیا ہے۔ اس صحابی نے شہادت دے وقت اپنی زبان تے آخری لفظ بولیا ہے او لفظ بھی فوز ہے۔ اللہ کیڑا صحابی ہے؟ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر علیہ السلام نے 70 صحابہ دا
قافلہ روانہ کیتا اللہ قبیلہ ریل تے زکوام دی طرف قرآن دی تعلیم دین واسطے اللہ دا قرآن سکھان واسطے اللہ اکبر قافلہ بیرے مونا تے پہنچیا انہاں دے سردار سن حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے تسی رک جاؤ ٹھہر جاؤ میں گلا کے جانا پتہ لے کے آنا صورتحال دا حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ اگے تشریف لے گئے چلے گئے جناب وہ دے دربار اندر عامر بن طفیل دے دربار اندر وہ دے دربار دا قانون وے جیڑا وے سر جھکا کیا وے جیڑا وے جناب سلام کردا وے سیدنا حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی سینہ تان کے سر چک کے جاندے نے وہ کہندا تو سر کیوں نہیں جھکایا تو مینوں سلام چک کے کیوں نہیں کیتا حضرت حرام فرماتے نے بادشاہ با گل سن لے عامر بن طفیل گل سن لے بڑا سر جھکایا ہے بڑا سر جھکایا ہے کدی حبل اگے کدی لات اگے کدی منات اگے کدی عزا اگے بڑے جھکائے نے پر جدوں تک کملی والے دا کلمہ پڑھیا ہے ادو دا سر جھکانا چھڈ دیتا ہے ہن سر کٹ تے سکدا ہے پر اللہ تو علاوہ کسے دے سامنے جھک نہیں سکتا بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے اس بدبخت نے پیچھے کھڑے بندے نے اشارہ کیتا انہیں زور نہ نیدا حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالی دی کان اندر ماریا نیدا سینے والے پاسوں باہر نکلایا خون دا فوارا نکلیا کائنات دے لوگو اج بھی بخاری شریف اندر کتاب الجہاد اندر میرے نبی دے ایک صحابی دی ادا اج بھی لکھی ہوئی ہے خون دا فوارا نکلیا ہے حضرت حرام نے اپنے خون دا بک پڑھ لیا ہے اپنے چہرے تے مڑیا پھر خون دا بک پڑھ کے اپنے سر تے مڑیا پھر او لفظ بولیا جڑا قرآن دی ایت دے اینڈ تے آندا ہے اوتھے آندا وذالک هو الفوز العظیم ایدا معنی کی ہے اللہ دے رستے دے اندر اپنا تن من تن کٹا دینا اے بڑی بڑی کامیابی ہے اے بڑی بڑی سرفرازی ہے ایت اندر آیا تے جدو میرے نبی دا صحابی زمین تے گریا ہے ادو زمان جو کی فرما دینے فرمایا فزتو ورب الکعبہ اے عامر بن طفیل مینوں رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا وا میں کامران ہو گیا وا کائنات دے لوگوں پتہ لگا اللہ دے رستے چ جان دے دینا اس تو بڑی کامیابی کوئی نہیں تائیں تے میرے پیغمبر خواہش کریا کر دے سن اے اللہ میں تیرے رستے چ قربان ہو جاواں پھر تو مینوں زندہ کرے میں پھر قربان ہو جاواں ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی اللہ دے کول دعا کریا کر دے سن اللہ کم ارزقنی شہادتا فی سبیلک اللہ میں عمر دی دعا ہے مینوں موت شہادت دی عطا فرما دے اللہ تیرے رستے کے اندر موت آئے تیرے دین واسطے لڑدیاں موت آ جائے سیدنا حضرت داؤد علیہ السلام نو 100 بیویاں اللہ کو دعا کر دینے خواہش کر دینے آج میں اپنی 100 بیویاں کول جاواں گا اللہ مینوں 100 پتر دے گا 100 دا 100 مجاہد بن جائے گا 100 دا 100 اللہ دے رستے کے اندر جہاد کرے گا 100 دا 100 مظلوماں دی مدد کرے گا ظالماں نو تباہ و برباد کرے گا اللہ انشاءاللہ کہنا بھول گیا انشاءاللہ نہیں آکھیا اللہ تعالیٰ نے ایک دیتا او بھی صحیح نہیں او دا بھی ایک پاسا ماریا کھویا میری آقا فرماتے نے میں اس ذات دی قسم جن دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان صلی اللہ علیہ وسلم اگر حضرت داؤد
انشاءاللہ کہہ دیندے رب 100 دیندا تے 100 نو مجاہد بنا چھڑدا. اللہ اکبر، اللہ میں قربان جاواں. میرے پیغمبر دا صحابی تیرے مونا تے کٹ رہا ہے اللہ دے رستے دے اندر اور کہہ رہا ہے میں کامیاب ہو گیا. فزت برب الکعبہ. میرے پیغمبر تک پیغام آیا، میرے مونا تے میرے پیغمبر دے 70 صحابہ شہید کر دیتے گئے. پیغام آیا، میرے پیغمبر نے پورا 1 مہینہ انہاں واسطے بددعا کیتی ہے، انہاں ظالماں واسطے. اللہ انہاں ظالماں نو تباہ و برباد کر دے. اج میں بھی خطبہ جمعۃ المبارک دے اندر ایک دعا کرنا ہاں اللہ دی بارگاہ دے اندر، یا اللہ جڑے حلب اندر ظلم کر رہے نے اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما دے. اللہ شام اندر ظلم کرن والے ظالماں نو تباہ و برباد فرما دے. اللہ برما دے اندر ظلم کرن والے ظالماں نو تباہ و برباد فرما دے. اللہ کشمیر دی عوام تے ظلم کرن والا بدبخت ہندوستان اور انڈیا یا اللہ دے ٹکڑے ٹکڑے کر دے. اللہ میرے ملک اندر جڑے امن برباد کرنا چاہتے نے اللہ انہاں نو بھی تباہ و برباد کر دے. اور میرے ملک دیاں سرحداں تے کھڑے ہون والے جواناں نو اللہ انہاں نو مضبوط کر دے، انہاں دے قدماں نو مضبوط کر دے. اللہ اکبر، اللہ توجہ کرنا ہے دی بات ذکر کراں بات مکاواں. اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر، اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام غزوہ بدر دا موقع نبی پاک پریشان نے اور نبی پاک دے صحابہ نے انج دیاں تقریراں کیتیاں، انج دا شاندار خطاب کیتا. میرے پیغمبر دے چہرے دا رنگ چمک پیا، نبی پاک دے چہرے دا رنگ دمک پیا اور میرے پیغمبر نکلے اپنے 313 صحابہ لے کر کے اللہ دے رستے دی اندر 313 نبی پاک لے کے آئے. اللہ آسمان تو 5000 لے کے آیا، زمین تو 313 آئے، آسمان تو 5000 آیا. اللہ تعالیٰ نے پھر فتح دیتی. کائنات دے لوگو اللہ دے رستے جندر نکلنا تھوڑے ہوگو زیادہ ہوگو طاقت کم ہوئے کول کچھ نہ ہوئے ناتوا ہوگو کمزور ہوگو نکلنا تہاڈی ذمہ داری ہے اور تہاڈی مدد کرنا آسمانہ والے رب دی ذمہ داری ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.